السلام علیکم جی، پنجابی کامکس دی آڈینس، کی حال اے تہاڈا؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو۔ تے جیویں دھنداں دا آغاز ہویا، سردی تھوڑی جیہی ودھی اے، اساں نا فش پروگرام بنایا اے اج ڈیرے دے وچ۔ نال باش ہلکی ہلکی اگ بل رہی اے۔ جیہڑے جو نوجوان ویہلے نیں، اوہ اگ سیک رہے نیں، تے جیہڑے ساڈے شیف نیں جناب ذوالفقار لڑکا صاحب تے گجر صاحب، تے اندر جیہڑے نیں اوہ اپنا چاہ پانی کر رہے نیں ماشاءاللہ۔ تے آؤ تہانوں ہن وزٹ کرانے آں۔ سب توں پہلے جناب فش فرائی ہو رہی اے۔ جناب، فش فرائی ہو رہی اے، چیک کرو سامنے اے ماشاءاللہ، چیک کرو، کیا بات اے۔ ایم پی اے صاحب، دسو جناب، کی اج دی پروگرام دا، کی تسی اج دے منیجر ہو؟ سپیشل دریائی مچھی اسی آندی اے۔ کنڈے توں بغیر؟ کنڈے توں بغیر اے، بون لیس مچھی اے، 10 کلو آندی اے۔ اچھا۔ تے عوام نوں اج بادشاہ فل چل کرا رہے ہیں۔ چل کرا رہے ہیں تے جنا مرضی کھاؤ، ناساں تے تہاڈیاں تے اج۔ اج فل مایا جناب، ساڈی مچھی تیار ہو رہی ماشاءاللہ۔ اے ساڈے شیف صاحب نیں، ٹھیک اے، اے نظام ہو رہیا اے۔ تے ادھر جناب ماشاءاللہ جنتا ساری، ساڈا جناب ٹیم ساری اے، چیک کرو، اگ سیک رہی اے۔ ہاں جی لالا جی۔ جی سر۔ کی سین اے، سردی دی کی صورتحال اے؟ فل آن اے سر۔ فل آن اے، بھکھ لگی اے؟ میں نا، بھکھ کیہڑی اے نا، اینڈ تے۔ کی بیان اے بھائی؟ دو بوٹیاں دیو، اسی گھر جائیے بھائی۔ نہیں، ودھ۔ اے جناب، بوٹیاں کچیاں۔ اے جناب شیر پنجاب حق نواز صاحب نیں۔ جی ہاں۔ کچیاں لے جاندا۔ لالا جی، میری گل سنو نا، نت اپنی بال کے سیکیا کر، نہ آس کسے تے رکھ نہیں۔ ہائے۔ نت اپنی بال کے سیکیا کر، نہ آس کسے تے رکھ نہیں۔ تے جدوں شیت نوں آہ لا جاوے، کوئی پرت کے ویہندا اکھ نہیں۔ اکھ نہیں۔ تے جتھے عزت دا یار سوال ہووے، ہاں، کوئی چیز بچا کے رکھ نہیں۔ ککھ ریاض شریکاں وچ رہ جاندے، بھاویں رہوے کلی دا ککھ نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ اے جناب ماشاءاللہ چیک کرو، ساڈی ایڈیشن ہوئی اے اپنا گیرج ٹور دے وچ۔ ماشاءاللہ ساجد بھائی دا رکشہ اک تے اک اے میرا اے۔ تے اے چیک کرو ماشاءاللہ، کیا بات اے۔ تے اے جناب ماشاءاللہ کڈی پیاری ساڈی ٹیم لگ رہی اے، فل انجوائے کر رہے ہیں جناب۔ اتوں پیاری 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 دھند وی پے رہی اے تے جناب نال انجوائے وی۔ لالا ساڈا آیا جی پاکستان، تے انہاں نوں پاکستان ویلکم کیتا تے انہاں دی خوشی وچ، پاکستان آؤن دی خوشی وچ مچھی پروگرام ہو رہی اے۔ تے جس ٹائم ایہہ ولاگ ساڈا اپلوڈ ہونا اے، انہاں نوں مچھی دے کنڈے وی کوئی نہیں بچنے۔ ہاں جی۔ لالا مینوں آہندا اے، اچھا، میں اوہ مچھی کھانی اے جیندے چ کنڈے نہ ہون۔ ایہہ اسی سپیشل شہروں جا کے آندی اے۔ نہیں، میں آکھیا جتی پا کے کھا لے، کنڈے نہ لگن۔ یار، لون مرچ وی نہ چکھن دینا۔ چکھ لیا، میں قسم اللہ دی، اک منٹ۔ نہیں، اک چکھا چا۔ یار، تیری مہربانی، بلو۔ ہن پتہ لگ گیا جے کہ کڈا سخت ساڈا جیہڑا اے۔ نہیں، نہیں، قانون بھائی سخت۔ وزیر خوراک اے کہ عوام نوں اک بوٹی وی نہیں دے رہے۔ بھائی جان، تہانوں ملے دی ساریاں بوٹیاں تہاڈی بات جدوں پک گئیاں، تہانوں دیاں گے۔ ہاں جی۔ کہندے ایم پی اے۔ قسم رب دی، اک منٹ دینی۔ تینوں تیرے اوہو، من لئی دی گل اے۔ یار، ویکھ۔ او یار، اک میں چکھائی اے بار بار۔ کنوں چکھائی آ؟ اوہو، میں ایہہ بات نظمی نہیں پیدا کرنی۔ بلی نوں ساجد دھکے نال کھلوندی۔ میں کہنا اینوں چھری پھیر کے تے وچ ہی تڑو۔ او کیہڑا والا؟ کھلونا اس طرح ہی اے۔ پھڑ لا، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا، سن پر کر دوبارہ سٹ۔ فش ہو گئی اے ریڈی۔ تے ہن حیدر شاہ تسی ویکھ سکدے ہو کہ رائتہ تیار کر رہیا اے۔ تے ایہہ نال ہی نمبو رکھے نیں، ایہہ اپنے باغ دے نیں۔ تہانوں پتہ اے فیر مچھی دے نال نمبو ہونا تے ضروری اے، کیونکہ زبان دا چسکا تے چٹکارے دا کم کیہڑا بہت ضروری اے۔ ایہہ کوک اے، مچھی دے نال کوک پی کے پیواں گے تے مزہ آوے گا۔ ہن ساڈا مچھی پروگرام ختم ہویا اے۔ تے ایہہ ویکھ لو ساڈا جیہڑا ونر اے ماشاءاللہ ملک ذوالفقار لڑکا صاحب۔ سارے جیہڑے نیں نا اوہ کھا پی کے نا سائیڈ تے ہو گئے نیں۔ تے ایہہ مچھی دیاں ہڈیاں وی ویکھ لو۔ رکشہ انعام آیا، ایم پی اے لالا دو رکشے جت گیا۔ تے ایم پی اے صاحب اپنا نکی چال تے اجے وی لگے نیں۔ تے ایہہ بھائی ہوری لیٹ ہو گئے۔ لیٹ ہو گئے نیں تے نمبو تے نمبو نچوڑ رہے نیں۔ ساڈے پنڈ دے چھیمبے نیں نا، ایہہ انہاں دا ناں نہیں چلو لیندا، اوہ کسے وی شادی تے جان نا، تے اوہ بھائی جان نمبو دینے ہوندے، نمبو نال لے کے جاندے نیں۔ ٹھیک ہے، اوہناں کول پچھیا بھئی اوہ اکثر جس ٹائم چنگا رج جاندے نا، رج کے نمبو لیندے نیں، پورا چک کے منہ نچوڑ کے۔ اوہناں کول پچھیا، یار تسی رج لیندے ہو تے مڑ نمبو جیہڑے زبان دا تاں ذائقہ ٹر جاندا، ڈھڈ دی خیر ہے، جنا دل بھریندا رہوے نمبو۔ لو جی جناب، ساڈے وزیر آبپاشی جیہڑے نیں اوہ بوتل لے کے آ گئے نیں، ماشاءاللہ جی۔ پروگرام انجوائے کیتا ہے۔ نیکسٹ ایہو جیہا ایونٹ ہونا چاہیدا ہے یا نہیں ہونا چاہیدا؟ ہفتے وچ اک واری ضرور ہونا چاہیدا ہے۔ میں بڑا انجوائے کر رہیا جی، بڑا انٹرٹینمنٹ ہو رہی ہے جی۔ ایم پی اے صاحب انجوائے کر رہے ہن، سارے رج گئے ہن تے مچھی ودھ گئی ہے۔ ایم پی اے صاحب۔